پیسے دی طاقت نوں سجنو سمجھن لئی تسیں موٹر سائیکل دی ٹینکی نوں ذرا سمجھو۔ فل ہووے تے بندہ کی شاہانہ طریقے نال جناب سفر کردا اے، تے خالی ہووے تے سڑک دے کنڈے کنڈے جناب بندے نوں لے کے ترنے پیندا۔ مینوں نہیں پتا جناب کہ زندگی گزارن واسطے پیسے دی لوڑ ہوندی اے کہ نہیں، لیکن عزت نال مرن واسطے جناب پیسے دی بہت لوڑ اے۔ جس لے سرکار پیسہ بولدا اے تے علم، شرافت، رتبے، عمراں، مقام و مرتبہ، حسن، رشتہ داریاں، ساریاں نوں چپ لگ جاندی اے۔ اک سائیڈ تے پیسہ تے اک سائیڈ تے ایہہ ساریاں شیواں۔ نکے ہوندے جناب ختم تے دال چول کھان دا بڑا شوق ہوندا سی مینوں۔ جاندے رہے اسیں ختماں تے، دیکھنا کہ جیہڑے امیر بندے ہوندے رہے نا جناب، اوہ اتی تھاں تے بیٹھے دے ہوندے رہے نا، تے ساڈے نال دا جیہڑے کوئی ماتڑ کوئی بابا ہوندا رہیا، گندا تہمت پا کے تے جناب جتیاں چ اوہ بیٹھے دا ہونا، تے اوہنے انتظار کرنا کہ کدوں کوئی جناب اوہنوں چولاں دی برکی دے گا تے اوہ کھا کے اوتھوں جائے گا۔ اسیں اپنی اس گناہگار اکھاں نال ویکھیا، تسیں ویکھیا کہ کوئی تگڑا پیسے والا بندہ مر جاندا تے لوک بڑا لما لما سفر کر کے جناب جنازے پڑھن آ جاندے نیں۔ تے کوئی ساڈے نال دا ماتڑ دنیا توں تر جائے تے 40 جی نہیں پورے ہوندے۔ ہیں، ساڈا اک یار سی تے بڑی پیاری گل کردا، اوہ کہندا رہیا سی کہ جوڑیاں جگ تھوڑیاں تے نڑر بتھیرے۔ ہیں، تسیں اج وی ویکھ لو کہ جناب اوہ لوک جنہاں کول چار پیسے ہیگے نا، اوہ بڈھے وی جناب اپنی کڑیاں دی عمر دے جناب رشتے کردے پئے نیں، ویاہ کردے پئے نیں۔ ہیں، کئی لوکاں دی جناب، تسیں جناب میاں بیوی جلے اس طرح کر کے ویکھدا نا بندہ جوڑا، تے بندہ کہندا ایہناں نالوں تے سوہنا سگرٹاں دا جوڑا ہوندا۔ لیکن کی کر سکنے، ایہی تے فیر پیسے دی طاقت اے۔ ہیں، بندہ امیر ہووے نا تے مصروف ترین تے معروف ترین ڈاکٹر وی گھر آ کے علاج کردا اے، تے ماڑا ہوئے تے فیر بندہ جناب اپنے پیر کول ٹر جاندا تے کہندا، "پیر جی، مینوں کوئی پھوک مار دیو۔" تے اگے پیر دی پھوک وی، میں کہندا، فی پھوک 500 چ بندے نوں پیندی اے۔ اور میں ایہہ گل نوٹ کیتی اے سجنو، تسیں وی ویکھیا ہونا اے کہ امیر جیہڑے پیسے والے مریدین ہوندے آ، اوہی فیورٹ ہوندے نیں جناب پیر صاحبان دے، تے جیہڑے کوئی ماتڑ ہوندے نیں، اوہ تے پچھے پچھے نیں۔ سیانے کہندے نیں کہ جناب بندہ پیسہ لائے نا تے وزیر بن سکدا اے، لیکن پیسہ کول نہ ہوئے تے درجہ چہارم چ نوکری کرنا بہت اوکھی گل اے۔ کہنا نہیں میں چاہندا، لیکن میں کہہ دینا کہ ہن وی تسیں جناب اجلے درجہ چہارم یا اس طرح ماڑیاں چنگیاں جیہڑیاں نوکریاں، تھرڈ کلاس نوکریاں جنہوں وی کہنے آں، آئے دے ہوندیاں، ایم فل، پی ایچ ڈی تے ماسٹر ڈگری والے بندے جناب لائناں چ کھلوتے دے ہوندے نیں۔ کیوں؟ اوہناں کول پیسے ہے نہیں۔ پیسے ہوندے تے جناب اج اوہ وی کتے مقام تے پہنچے دے ہوندے۔ میں تہانوں سجنو اک گل سنانا، میں نکے ہوندے پڑھی سی غالباً۔ بندہ ہی اک تے بڑا ہی ماڑا تے ہو گیا اوہ امیر، پیسے اوہدے کول بڑے چار آ گئے ہیں۔ ہن جلے اوہدے کول پیسے آ گئے تے فیر سارا ہر بندہ اگے پچھے پھرن لگ پیا، اوہدے جناب ساریاں نوں کہنا، "السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔" اوہنے جناب کسے دے سلام دا جواب نہیں دینا تے اگوں کہنا، "کہہ دیاں گا، کہہ دیاں گا، کہہ دیاں گا۔" اوہ لوکاں نے کہنا، "یار، جیہدے کول پیسے آئے نا، بدتمیز ہو گیا بندہ اے، سلام دا جواب دین دی بجائے کہندا، کہہ دیاں گا، کہہ دیاں گا۔" اک دن اوہدے سجن نوں پچھیا کہ سجنا، توں تے انج دا ہے نہیں، لیکن توں سلام دا جواب کیوں نہیں دیندا؟ اوہنے کہیا، سجن، میری گل سن، میں ایہناں چ اپنی زندگی دا بڑا حصہ گزاریا، ایہناں نال رہیا، اج تک ایہناں نے کدی میرے نال سلام نہیں لئی۔ ہن چار پیسے آ گئے نا تے ہن سلاماں لیندے نیں، تے مینوں پتا میرے نال نہیں لیندے، میری دولت نال لیندے۔ تے میں وی کہنا کہ جیہڑی اوہ میری دولت گھر رکھی دی آ، میں جناب بیڈ تے رکھی دی آ، تے میں جا کے اوہنوں کہہ دیاں کہ فلانا جناب سلام کہندا، فلانا سلام کہندا، فلانا سلام کہندا۔ پیسے کول ہون نا سر، تے لوک تہانوں کہندے نیں سر، تے پیسے کول نہ ہون تے فیر کی کہن گے؟ اوئے ہائے! اج اک بابے دی گل یاد آ گئی اے تے جناب بڑے چنگے ویلے تے آئی اے یاد۔ اوہ کہندا رہیا کہ پوہ ماگھ دی چاننی تے غریب دی عقل، ایہناں دا کوئی مل نہیں۔ ہیں، امیر بندہ گالاں وی کڈھے تے لوک کہن گے بھائی اوہدا اندازِ بیان، اندازِ تکلم ہی اوہدا ایسا اے۔ ہیں، تے ماتڑ بندہ ساڈے نال نہ کوئی چنگی گل وی کرے تے توں چپ کر، توں سائیڈے بہہ۔ ہیں سجنو، اک میری گل یاد رکھیو، ساڈے نال ساڈے پرنسپل سن، ایہہ میں ویسے گل دسنی نہیں، دس دینا۔ میں اک دن بیٹھے دا نا، اوہناں نے مینوں بلایا، اوہناں نے کہیا بس سنو۔ میں گیا، گل سنی تے اوہناں نے نا اس طرح اس طرح کرن، بڑی محنت نال نا ایتھے جناب اوہناں نے نا میل اکٹھی کیتی۔ میل اکٹھی کرن توں بعد تے مینوں کی کہندے، کہندے، "ایہہ کی اے؟" میں کہیا، "جی ایہہ میل اے، اینج چاڑھی اے۔" مینوں کہندے، "پیسہ ہتھ دی میل۔ کوشش کرنی اے کہ پیسہ جناب ذہن تے سوار نہیں ہوندا، ایہنوں ہمیشہ جناب اپنے قدماں چ ہی رکھنا۔" ہیں۔ پیسہ اگر تہاڈے کول ہے اور نال سمجھداری ہے، تے تسیں او راجے، سمجھدار راجہ صاحب۔ تے جے پیسہ ذہن تے چڑھ گیا، فیر تسیں بیوقوف راجے۔ تے بیوقوف راجہ انج ای اے جیویں باندر دے ہتھ ماچس بادشاہ۔ ہیں، مینوں لگیا کہ ہن تک تہانوں پیسے دی طاقت سمجھ آ گئی ہوئے گی۔ جے سمجھ آ گئی تے ویڈیو نوں لائک کرو، شیئر کرو تے چینل نوں کر دیو سبسکرائب۔ تے نصیحت اج دی ویڈیو چ اک ای اے کہ بھائی، سوشل میڈیا تے امیر ہون دے طریقے لبھن والیاں ویڈیو جیہڑیاں نا، اوہ نہ ویکھیا کرو۔ حل صرف اک ای اے، کم کر کاکا، کم کر۔ ہسدے وسدے رہو۔